ویکھو رب العالمین دا قرآن کی اعلان فرما رہی ہے، ختم نبوت تا تاج میرے آقا دے سر تے اللہ پاک نے کیویں سجا دیتا۔ قرآن دے الفاظ اللہ پاک نے اعلان فرما دیتا، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک نے سونے دے منصب دا تذکرہ فرمایا، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ پاک نے فرمایا ختم نبوت تا تاج اگر کسی نبی تے سجدہ ہے تے سونے محمد دے سر تے سجدہ ہے۔ اللہ پاک نے پہلا نام لیا ما کان محمد، اللہ پاک نے سارے شک دور فرما دیتے، فرمایا کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سر تے اللہ پاک نے نبوت تا تاج سجا دیتا۔ اس واسطے اپنے انداز اندر دو چار باتاں کر کے بات اگے لے کے جانا چاہنا۔ اہل دل ترجمانی کر رہا ہے، وہ کہندا ہے اوے محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت گاہاں کوئی نہیں سکدا۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت گاہاں کوئی نہیں سکدا۔ و جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکانوں چیر جا پار پہنچی، بعد مصطفیٰ دے اوتے جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ صلی اللہ علیہ وسلم۔ اوے پیرن جگتے پیر جمیں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اوے ختم نبوت دا خاتم النبیین، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا۔ ہن جگ تے دوجا نبی ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اوے شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان ول تیر وانگوں، چن دو ٹکڑے کر کے، چن دو ٹوٹے کر کے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تی دجال قرب قیامت، جھوٹے نبوت دعوے دار پیدا ہونے